اسلام علیکم ناظرین میرا نام محمد اشفاق اور تسی دیکھ رہے جے ساڈا یوٹیوب چینل ایگری 786 ناظرین اسیں اج پنیری دی جڑی بوٹیاں دے بارے وچ گل کرانگے اس ویڈیو دے وچ تے جڑے دوست ساڈے چینل تے نوے نے او سبسکرائب کر لو اور جڑے دوست ساڈی ویڈیو دیکھ دے نے انو لائک شیئر لازمی کیتا کرو تو ناظرین اسیں بغیر تاخیر کیتے اپنے ٹاپک دی طرف چلنے ہاں ناظرین جڑی بوٹی دا جڑا تدارک ہے پنیری دے اندر او دو طریقیاں دے نال جڑا نا کیتا جا سکدا ہے نمبر 1 ایک تے ہے مصنوعی طریقہ جڑا کہ اسیں دوہری رونی کر کے جڑی بوٹی نو تلف کر لئیے یعنی کہ جڑی بوٹی مکمل جم جاوے اس تو بعد حل دے کے ان پانی لگا کے پھر جڑی بوٹی جم جاوے حل دے کے تے انہوں پانی لگا کے اپنا پنیری دی تیاری کریے رمبڑ شمبڑ دے کے ٹھیک ہے اس تو بعد جے اگر اسی اے طریقہ استعمال نہیں کرنا تے پھر دوسرا طریقہ ہے کہ ہربی سائڈ دوائیاں دا استعمال کرنا ہربی سائڈ دوائیاں دے اندر جڑا مارکیٹ دے اندر موجود پروڈکٹ ونسٹرا دے نام تو بہترین جڑی بوٹیاں نو کنٹرول کردا ہے جس ٹائم تہاڈی پنیری 10 تو 12 دن دی ہو جاوے اور جڑی بوٹی 2 تو 3 پتیاں دی حالت وچ آ جاوے اس وقت تسی ونسٹرا دا سپرے کر کے جڑی بوٹی نو تلف کر سکدے جی تو ناظرین اگر تہاڈا مرک دا مسئلہ آوے تو سنجنٹا دا بہترین پروڈکٹ جڑا کہ اپارو فوڈ دے ناں تے ایس ایم لانچ ہو چکیا ہے پچھلے سالاں دے اندر اس دے رزلٹ وی بہترین رہے نے او تسی استعمال کر سکدے جی اس تو علاوہ اگر تہاڈا لومبڑ گاہ دا یعنی گھوڑے گاہ دا مسئلہ برو والے گاہ دا مسئلہ آ جاوے تے پھر اس دے واسطے رائسر سنجنٹا دا بہترین پروڈکٹ ہے جڑا کہ اس ٹائم ہر نیا سویرے تے موجود بھی ہے تو ناظرین اگر تسیں گھوڑے گاہ دے مسئلے تو پریشان ہوو یا دان دے اندر گھوڑے گاہ دے مسئلے تو پریشان ہوو تو لہٰذا رائسر نو سپرے لازمی کرنا ہے تاکہ ساڈی جڑی بوٹیاں تو نجات حاصل اسی کر کے اپنی پنیری نو بہترین آغاز دے سکیے اور اگر پنیری اسی اچھی تیار کر لی تو انشاءاللہ ساری پیداوار بھی اچھی ہوئے گی تو ناظرین نیکسٹ ویڈیو چ ملانگے تب تک سانو اجازت دیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ